میرے نبی نے فرمایا عملہ وچوں کیڑا عمل اللہ نو پسند ہے تے کائنات وچوں سب نالو اللہ نو محبوب کون ہے جبریل ہاتھ بان لے عرض کردے نے لاج پولا سونے اے بھی کوئی پوچھن والی گل ہے اللہ نو کائنات چو تواڈے نالوں زیادہ محبوب کوئی نہیں ہے اللہ سب نالوں بہتا تواڈے نال پیار کردا ہے تے لاج پالا وہ تواڈی ذات تے درود و سلام پڑھنا تے مولا علی نال پیار کرنا اے اللہ کریم نو عملہ وچوں بڑا محبوب بڑا محبوب عمل میرے نبی کریم دے دیوانے حضور نال پیار کرنا لیو حضور نال محبت کرنا لیو حضور دی ذات درود و سلام پڑھنا مولا علی سرکار کو بندہ آیا آکے عرض کردہ یا علی جی اللہ دے نام دے ابو جال تھے ابو لاب نے بطور مذاق بطور طنز اس فقیر نو بھیجیا کہن لگا او ہاشمی جوان کھڑائے جائیوں دے کھڑ لے لے پتہ ہے اس وقت کوئی چیز موجود نہیں ہے علی پاک دے کھڑ آیا حضرت علی پاک نار کر دے لیجے اللہ دے نام دا سوال ہے مولا علی کریم نے فرمایا مٹھی اگا کر وہ مٹھی اگا کیتی مولا علی سرکار نے کچھ پڑے آئے پھوک مارے آئے فرمایا مٹھی بند کر لے تے جا کے انہاں دے کوڑ کھولیں وہ مولا علی کریم نے جدو مٹھی بند کر آئے وہ ابو لاب تے ابو جال اڈیک دا پیا ہے وہ کی آیا ہونا ہے وہ جدو مٹھی کھولے وہ سونے دے وچ 10 سکے موجود ہے سکے موجود نے حیران ہو گئے علی جی ایک ہی تواڈے کول تے کچھ موجود نہیں سی مولا علی سرکار نے فرمایا او جنوں جادوگر کہندے ہو نعوذ باللہ وہ جدے بارے وچ بک بک کر دے ہو وہ جدیاں بے ادبیاں کر دے ہو میں اس شان والے محبوب تے وہ 10 واری درود پڑھیا ہے وہ پھوک ماری ہے مٹھی باندھ کیتی ہے اللہ برکت پا چھڑے کونین دے والی دا کربار بڑا سونا کونین دے والے دا کربار بڑا سونا سو رب دی مدینے دا دربار بڑا سونا سو رب دے مدینے دا دربار بڑا سونا انج مسجد نبوی دے ہر
چیز نرالی ہے اونج مسجد نبوی دے ہر چیز نرالی ہے جیڑا روزے دے نال جڑیا مینار بڑا سونا جیڑا روزے تے نال جڑیا مینار بڑا سونا دنیا دیاں سفراں تو بندہ اک وچ جاندا ہے دنیا دیاں سفراں تو بندہ اک وچ جاندا ہے پر سفر مدینے دا ہر وار سونا پر سفر مدینے دا ہر وار بڑا سونا ابو بکر عمر عثمان حیدر تو میں واری جان میرے کملے والے دا ہر یار بڑا سونا میرے کملے والے دا ہر یار بڑا سونا کونین دے والے کاربار بڑا سونا سو رب دے مدینے دا دربار بڑا سونا اللہ وحدہ لا شریک مولا دی بے حد انگنت حمداں ثناواں تعریفاں توصیفاں تمہیداں تمجیداں دے لائق اس رحیم تے کریم مولا دی ذات تے جو ساڑھے ساریاں دا پروردگار بھی ہے پالنہار بھی ہے بخشنہار بھی ہے ساڑھے عیباں تے پردہ پاؤن والی او دی رحیم تے کریم ذات ہے پتھراں وچ وی کیڑیاں نو رزق فراہم فرمان والی او دی علا کل شئین قدیر ذات ہے لا محدود درود و سلام تاجدار انبیاء حبیب کبریاء شب اسرات دلہا مالک ہر دوسرا والی مدینہ صاحب معطر پسینہ سرور قلب و سینہ حضرت ابو بکر صدیق دے آقا حضرت عمر فاروق دے مولا حضرت عثمانی غنی ذوالنورین دے ملجا حضرت علی المرتضی شیر خدا دی اماجگا حسنین کریمین دل اجبال نانا حضرت سیدہ طیبہ طاہرہ سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ تے بابا حامی بے قضا احمد مجتبہ جناب حضرت سیدنا محمد مصطفیٰ
قرۃ اعیننا وقلوبنا بک یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وازواجہ واصحابہ وبارک وسلم۔ آپ دی بارگاہ ناز دے اندر دروداں دے ہار، سلاماں دے گجرے، محبتاں دے تحفے عرض کرن تو بعد میرے نہایت معزز محتشم سامعین و ناظرین، آج میں آپ احباب کے سامنے درود و سلام پڑھن دیاں برکتاں اور فضائل بیان کرانگا۔ اللہ کریم حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، ذہنی لفظی غلطی تو محفوظ فرمائے، شر شیطان شر انسان تو محفوظ فرمائے۔ دوستو، بھائیو، بزرگو، میرے نبی نال پیار کرن والے، درود و سلام پڑھنا یہ بے شمار فضائل نے، برکات نے۔ جو بھی عمل بندہ کردا ہے یا تو فرض ہوندا ہے یا واجب ہوندا ہے یا سنت مؤکدہ ہوندا ہے، سنت غیر مؤکدہ، مستحب، مندوب بھی کہندے نے جی۔ عزیزانی گرامی، درود و سلام ایسا عمل ہے ایک کدی بندے تے فرض ہو جاندہ ہے، کدی واجب ہے، موقدہ بھی سنت موقدہ، اور کدی مستحب دا درجہ بھی رکھتا ہے۔ میرے نبی دے دیوانے توجہ فرماؤ، جس طرح بندے نے کلمہ شریف پڑھیا ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، مسلمان ہونا استے زندگی کم از کم انہوں ایک مرتبہ کلمہ پڑھنا پہندا ہے۔ صاحب ایمان ہونا استے کلمے دا اقرار کردا ہے، اللہ دی وحدانیت دا اقرار کردا ہے، حضور دی رسالت دا اقرار کردا ہے۔ تے میرے نبی کریم دے دیوانے حضور نال پیار کرن والے، اسی طرح ہر مسلمان نو زندگی دے اندر ایک مرتبہ حضور دی ذات تے درود و سلام پڑھنا فرض ہے، فرض۔ اور فرض کنوں کیا جاندہ ہے؟ فرض جو نص قطعی تو ثابت ہوئے، قرآن دی آیت تو ثابت ہوئے۔ توجہ فرماؤ، قرآن مجید دی آیا کریمہ جدے حق کچھ نازل ہوئی ہو، انہوں فرض کیا جاتا ہے۔ اور فرض دیاں بھی دو قسمان ہیں، ایک کے فرض عین، ایک کے فرض کفایہ۔ فرض عین اور فرض کفایہ۔ میرے نبی دے دیوانے حضور نال پیار کرن والے فرض عین او ہوندا ہے چند شرطاں دے نال جو ہر مسلمان تے فرض ہوئے۔ میں شرطاں دا نام تاں لیا ہے کیوں کہ جڑا مجنون ہوندا ہے او دے تے فرض نہیں ہوندا، کیونکہ او دماغی جڑی حالت ہے وہ کھو سکتا ہے اور مرفوع القلم ہو جاتا ہے۔ ہر صاحب ذی شعور تے صاحب عقل تے میرے نبی تے دیوانے حضور نال پیار کرنا ہے، انہوں فرض عین کیا جاندہ ہے، ہر بندے آستے ضروری ہوئے۔ اور فرض کفایہ اس عمل نو کہندے نے کہ جو چند افراد عمل کر لین تے ساریاں دی طرفوں ادا ہو جاتا ہے، سب دی طرفوں کفایت کر جاندہ ہے، فرض کفایہ۔ اور میرے نبی دے دیوانے حضور نال پیار کرن والے، حضور نال محبت کرن والے، واجب واجب کیا جاندہ ہے اس عمل نو جدے بارے کوئی قطعی دلیل نہ ہوئے۔ مثال دے طور تے
جس طرح بندہ فرض دا انکار کردا ہے تے بندے تے کفر لازم آ جاندا ہے، بندہ کافر ہو جاندا ہے۔ واجب انہوں ترک کرن دے نال بندہ گناہگار ہوندا ہے، کافر نہیں ہوندا۔ ٹھیک ہے، گناہگار ہوندا ہے، کافر نہیں ہوندا۔ سنت موقدہ اس عمل نو کیا جاندہ ہے کہ جو نبی کریم علیہ السلام نے اپنی زندگی دے اندر متواتر عمل شریف کیتا ہوئے، جاری رکھیا ہوئے۔ اور سنت غیر موقدہ اس عمل نو کہندے نے جڑا حضور علیہ السلام نے کدی فرمایا ہوئے، کدی ترک فرما دیتا ہوئے، کیتا ہوئے۔ میرے نبی دے دیوانے حضور نال پیار کرنا لے اور مستحب عمل او عمل ہوندہ ہے کہ کر لو تے او دا ثواب ملدا ہے، ثواب حاصل ہوندہ ہے مستحب عمل دا، اور نہ کرو تے او گناہ کو نہیں۔ میرے نبی کریم دے دیوانے حضور نال پیار کرنا لے، حضور نال محبت کرنا، یہ درود و سلام پڑھنا ایک مرتبہ بندے تھے زندگی دے اندر فرض ہے۔ ہن تسی آکھو گے قاری صاحب ایدے تے کوئی دلیل ہے ایک مرتبہ درود و سلام پڑھنا بندے تے فرض ہے؟ تسی سبحان اللہ فرماؤ تے آپ اللہ دا قرآن پڑھ لینے۔ اللہ اجے زانے بندے محبت نہیں فرمائی، مل کے اللہ دی تسبیح بیان کرو، اللہ تسبیح دے صدقے دلانو پاک فرما دے گا۔ میرے نبی کریم علیہ السلام دے دیوانیوں توجہ کرو، اللہ دا قرآن دے دے دلیل ہر بندے نے وہ زندگی دے اندر ایک واری سلام پڑھنا تے درود پڑھنا فرض ہے۔ میرے نبی کریم دے دیوانیوں اللہ دا قرآن فرما رہا ہے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما۔ اللہ دا قرآن فرما رہے، رب کائنات نے فرمایا بے شک میں تے میرے فرشتے میرے ملائکہ یصلون علی النبی درود بھیج دینے، سلام بھیج دینے نبی کریم علیہ السلام تے یا ایہا الذین آمنوا۔ اللہ کریم نے فرمایا ایمان آلیو، ایمان آلیو، ایمان آلیو۔ بندیاں نے گل سمجھی نہیں ہے، وہ مخاطب کرنا لائے اللہ ہے۔ اللہ فرما رہا ایمان آلیو صلو علیہ وسلم تسلیما۔ فرمایا تسی بھی میرے یار تے رج رج کے درود پڑھیا کرو، وہ سلام پڑھیا کرو، وہ گوند لالیو توجہ کرو۔ ہن اللہ دے قرآن تو پتہ چلے آئے وہ نبی پاک دی ذات تے وہ درود پڑھنا سلام پڑھنا ایمان آلیاں دا کام ہے، بے ایمان پڑھ سکتا ہی نہیں ہے، بے ایمان پڑھ سکتا ہی نہیں ہے۔ وہ میرے نبی دے دیوانے حضور نال پیار کرنا لیو، وہ نماز دے اندر درود و سلام پڑھنا امام شافعی فرماند نے فرض مٹھیو نماز دے اندر درود و سلام
امام مالک فرماؤندے نے فرض ہے، امام احمد بن حنبل آپ فرماؤندے نے فرض ہے، امام ابو حنیفہ فرماؤندے نے واجب ہے۔ نماز دے اندر درود و سلام پڑھنا واجب ہے، اگر نہیں پڑھو گے تو نماز ہونی نہیں۔ میرے نبی کریم دے دیوانے ہوں، اگر کوئی بندہ مجلس وچ بیٹھا ہے او دے سامنے حضور دا نام آیا ہے، کسے نے بولے آئے لفظ محمد، سارے آنکھوں صلی اللہ علیہ وسلم، اس بندے نے ایک بار حضور دا نام سنیا ہے، او دیتے درود پڑھنا واجب ہے۔ اگر وہ بندہ بار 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 حضور دا ذکر پیا کردا ہے، درود پڑھنا مستحب عمل ہے، وہ درود پڑھن دا ثواب ہے، وہ گوند لال وہ جملے دی چس لو تواڈی موج، چودھری بن کے بیٹھے رہو تاں وی موج ہے، وہ چودھری دا ذکر کریے، وہ چودھری دا نام بلند ہوندا ہے، وہ کسے چیمے دا ذکر کریے چیمہ چوڑا ہوندا ہے، وہ کسے جٹ دا ملک دا پھٹی دا ایم این اے دا ایم پی اے دا وکیل دا جج دا او دی شان او راضی ہوندے نے، پر جدو بندہ اوے مدینے والے تے درود پڑھدا ہے، سلام پڑھدا ہے، اللہ شان پڑھن والے نو دیندا، اللہ شان پڑھن والے نو دیندا ہے۔ وہ کسے دنیا دار دی گل کریے او دی تعریف ہے، لیکن جدو حضور تے درود و سلام پڑھو، وہ ذاکر نو اللہ مقام دیندا ہے، ذاکر نو اللہ شان دیندا ہے۔ وہ میرے نبی کریم دے دیوانے ہو، حضور نال پیار کرن والے ہو، وہ نبی پاک دی ذات تے درود پڑھ دے نے، سلام پڑھ دے لے، وہ تے کئی دیوانے وہ جڑے مدینے جا رہے ہوندے نے، انہاں نو جدو ودیا کر دے نے، جدو جفا مار دے نے، رو پیندے نے، اوے مدینے دے آرایا مدینے جان آلیا، اوے میرا بھی نبی دی بارگاہ وچ سلام آکھیں، اوے میرا بھی نبی دی بارگاہ وچ حال دسیں، اوے جنہ دا چارہ نہیں لگدا ہے، اوے رو پیندے نے تے ہواواں نو کہندے نے ایسا مصطفیٰ کہنا غم کے مارے سلام تے ہیں، ایسا سے جا کہنا میں کہتے ہیں، یاد کہتے ہیں آپ کو شام سا ہے، دل ہمارے سلام تے ہیں، ایسا
میرے نبی کریم دے دیوانے حضور نال پیار کرن والے میرے نبی کریم دی حدیث مبارکہ لاجپال تے کریم آقا نے فرمایا وہ جدو بندہ درود و سلام پڑھدا ہے فرشتے بھی اس بندے تے درود و سلام پڑھ دے نے فرشتے بھی اس بندے تے درود و سلام پڑھ دے نے اوے فرشتے اس بندے آستے دعاواں کر دے نے بخشش دیاں اوے مغفرت دیاں اس بندے تے برکتاں نازل ہوندیاں نے اوے درود پڑھن والے تے اللہ دے فرشتے بھی درود پڑھ دے نے اوے درود دا معنی برکت رحمت نازل ہوندی ہے اوے میرے نبی کریم دے دیوانے اجے سلسلہ کلام تھے نہیں مکیا ہے حضور نے فرمایا اوے جدو کوئی درود پڑھدا ہے جدو کوئی سلام پڑھدا ہے فرمایا تواڈا نبی بھی او دیتے درود بھیجدا او دیتے درود بھیجدا ہے اوے گوندا لالیو توجہ کرو اوے بندہ حضور دے ذات درود پڑھدا ہے الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ صلی اللہ علی محمد صلی اللہ علیہ وسلم بندہ درود پڑھدا ہے اللہم صلی علی سیدنا و مولانا محمد بندہ درود و سلام پڑھدا ہے بندہ درود پڑھدا ہے حضور بھی او دے والے متوجہ ہوندے نے سلسلہ کلام تھے نہیں مو گیا میرے نبی کریم نے فرمایا اوے جدو بندہ میرا امت ہے اوے میری ذات تے درود و سلام پڑھدا ہے پھر اللہ بھی او دے اتے درود پڑھدا درود پڑھدا ہے اللہ یو دے اتے رحمتہ نازل کردہ ہے وہی اللہ یو دے اتے اپنا فضل نازل فرما دیندہ ہے وہی اللہ یو دے اتے وہی رحمتان دا تمبو تان دیندہ ہے پھر محبت نالا کھونا ایسا با سے کہہ دینا غم کے ماں یاد کرتے ہیں آپ کو شاہ میں کہتے ہیں میرے نبی کریم دے دیوانے ہو حضور نال پیار کرنالے ہو توجہ کرو میرے نبی کریم دی حدیث مبارکہ لاجپال تے کریم آقا نے فرمایا میرے نبی غلامہ وچ راضی راضی ہے غلام عرض کر دینے سونیا آج بڑے راضی لگ دے ہو میرے نبی نے فرمایا انہیں میرے کل جبریل آیا سی مٹھے ہو جبریل آیا سونیا جبریل آکے کی عرض کردہ سے آکے کندہ سی سونیا اللہ فرما رہا ہے لاجپالا کی تسی اس گالت راضی نہیں اس گالت خوش نہیں اوہ جیڑا تیرا امتی اوہ تیرا کلمہ پڑھنالا اوہ تیری ذات تے ایک واری درود و سلام پڑھ دا ہے
اللہ اس بندے تے 10 رحمتاں نازل کر چھڑدا 10 رحمتاں دا نزول ہوندا ہے اور ایتھے گل مکی نہیں اگے اللہ نے فرمایا سونیا اوے جیڑا بندہ حضور دی ذات اوے ایک واری درود و سلام پڑھدا ہے اللہ کریں اس بندے دے 10 درجے بلند فرما دیندا ہے 10 درجے بلند فرما دیندا ہے اوے گوند لالے توجہ نہیں کیتے جے اوے حضرت آدم علیہ السلام دی رضا اوے اللہ دی رضا اندر ہے حضرت نوح علیہ السلام دی رضا اوے اللہ دی رضا اندر ہے حضرت شیش دی رضا اللہ دی رضا اندر ہے حضرت زکریا دی رضا اوے اللہ دی رضا اندر ہے حضرت سلمان دی رضا اللہ دی رضا اندر ہے حضرت ہارون دی رضا اللہ دی رضا اندر ہے حضرت یعقوب دی رضا اللہ دی رضا اندر ہے حضرت یحییٰ علیہ السلام دی رضا اللہ دی رضا اندر حضرت جناب موسیٰ دی رضا اللہ دی رضا اندر ہے اللہ راضی ہویا اللہ راضی ہویا میرے نبی دے دیوانے حضرت یوسف بھی چاندے نے میرا اللہ راضی ہو جائے اونا دی رضا اللہ دی رضا اندر ہے حضرت عیسیٰ دی رضا اللہ دی رضا اندر ہے وہ گوندہ لالیا صحابہ بھی چاندے نے وہ اللہ راضی ہو جاوے وہ تابی بھی چاندے نے تبا تابی بھی چاندے نے وہ کتب بھی چاندے نے وہ غوث بھی چاندے نے وہ تاد بھی چاندے نے وہ کائنات دا ذرہ ذرہ وہ چاندہ ہے اللہ راضی ہو جائے پر رب چاندہ ہے میرا یار راضی ہے ہاتھ چاہ کے بھئی ہاتھ چاہ کے اللہ اکبر کبیرہ فرمایا سونیا راضی نہیں ہے اس گل میرے نبی دے دیوانے فرمایا ایک واری درود پڑھے 10 رحمتاں ایک واری درود پڑھے 10 درجے بلند اللہ فرماتا ہے جڑا ایک واری درود پڑھدا ہے اللہ 10 گناہ معاف کر چھڑدا ہے جڑا بندہ ایک واری درود پڑھدا ہے اللہ انہوں ایک قرات دا ثواب دیندا ہے صحابہ نے عرض کی سونیا ایک قرات کیے حضور نے فرمایا تواڈی سمجھ آن والی نہیں ہے میرے نبی کریم نے فرمایا وہ لوگو انج سمجھ لو وہ جڑا ایک واری درود و سلام پڑھدا ہے اللہ انہوں احد پہاڑ جنہ ثواب دیندا اود پہاڑ جنہ ثواب دیندا ہے اودے نام اعمال ہے اود پہاڑ جنہ ثواب لکھ چھڑدا ہے وہ گوند لالو توجہ کرو
اوے نبی کریم دی ذات اوے درود و سلام پڑھنا اے بڑی سعادت مندی دی بات ہے تے نہ پڑھنا محرومی جے بدبختی جے آج بندیاں نو بڑی جلدی پئی ہوندی ہے اوے نماز پڑھ دے نے دوڑن دی کر دے نے اوے مسیطیں ہوندے نے بھجن دی کر دے نے اوے کمڑے حضور دی حدیث مبارکہ ہے لاجپال تے کریم آقا نے فرمایا اوے جیڑا بندہ اوے میری ذات تے کھلو کے درود پڑھدا ہے اللہ بین تو پہلے جیڑا بین کے پڑھدا ہے اوے اللہ کھڑے ہون تو پہلے او دے گناہاں نو معاف کر چھڑدا او دی بخشش فرما چھڑدا ہے تے پھر محبت نال پڑھو نا اے صبا مصطفیٰ سے کہہ غم کے مارے سجے کھبے ویکھو چودھری کیڑا ہے جدا منہ اجے بھی نہیں ہلدا پیا سجے کھبے دھیان کرو ہے صحابہ مصطفیٰ سے دینا غم کے یاد کرتے ہیں آپ کو شام و سحر دل ہمارا میرے نبی کریم دے دیوانے توجہ کرو وہ یار بندہ ایک وار درود پڑھ دے میرے نبی کریم نے فرمایا جڑا میرا امتی میری ذات تے اے درود پڑھے کیڑا درود حضور نے فرمایا جز اللہ عنا محمد ما ہوا اہلہ جڑا بندہ میرے ذات تے درود پڑے مولا حضور نو او جزا دے جز اللہ عنا محمد حضور نو او جزا دے ما ہوا اہلہ وہ جنہ دے او لائق نے جنہ دے حقدار نے جیڑا بندہ ایک وار درود پڑھدا ہے حضور نے فرمایا وہی امتیا تو تے ایک وار پڑھ کے خاموش ہو جانا ہے وہی اللہ دے نوری فرشتے ایک بھی نہیں دو بھی نہیں تین بھی نہیں چار بھی نہیں پانچ بھی نہیں وہ پورے 70,000 فرشتے ایک دن بھی نہیں دو دن بھی نہیں تین دن بھی نہیں چار دن بھی نہیں پانچ بھی نہیں 10 بھی نہیں 100 بھی نہیں اللہ دے نوری فرشتے وہ 70,000 فرشتے 1,000 صبح تک اس بندے واسطے وہ بخشش دیاں دعا کر دے جڑا پڑے جز اللہ عنا محمدن ما ہوا اہلہ سنا او جزا دے ساڑھے سونے محمد کریم میرے نبی کریم نے فرمایا وہ جیڑا بندہ درود پڑھ جائے اللہ کریم او دے واسطے 70 رحمتان دے بوے کھول دائے اللہ کریم او دے دلاں وچوں نفاق کھچ لیندہ ہے
نفاق نکل جاندا ہے نفاق اللہ کریم کٹ دیندا ہے پھر محبت نال آکھو نا وہ جی میں روٹی کھائیے وہ نال بندے نے سلاد رکھی ہوئے بندے نو چس ہوندی ہے وہ مزہ دوبالا ہو جاندا ہے اسی طرح حدیث دے نال جدو بندہ شعر پڑھدا ہے وہ چس دوری ہو جاندی ہے تے گنگنا کے آقا دی بارگاہ وچ کہندا ہے اے صحابہ مصطفیٰ سے کہہ غم کے مارتے ہیں یاد کرتے ہیں اے دل ہمارا ہے اللہ اللہ حضور کی باتیں مرحبا رنگ و نور کی باتیں اللہ اللہ حضور کی باتیں مرحبا رنگ و نور کی باتیں چاند جن کی بلائیں لیتا ہے چاند جن کے بلائیں لیتا ہے اور تارے سلام ہیں ایسا غم کے مارے سلام کہتے ہیں یاد کرتے ہیں آپ کو شام و سحر دل ہمارے کہتے ہیں اوے میرے نبی کریم دے دیوانے حضور نال پیار کرن والے اوے جدو بندہ اوے نبی کریم دی ذات درود و سلام پڑھدا ہے اوے گوند لالو توجہ کرو اوے میرے نبی کریم نے فرمایا اوے فرشتے میرے تک درود بھی پہنچا دینے سلام بھی پہنچا دینے سونے فلاں بن فلاں فلاں بن فلاں فلاں بن فلاں وہ تیری ذات اینا درود پڑھدا رہا ہے وہ اینا سلام پڑھدا رہا ہے وہ گوند لالیا میرے نبی کریم نے فرمایا وہ فرشتے اس بندے دا درود لکھ دینے سلام لکھ دینے وہ سونے دے قلم دینے چاندی دے رجسٹر دے چاندی دے رجسٹر حضور نے فرمایا او دا درود و سلام محفوظ کر لیتا جاندہ پڑھ دینے میرے نبی کریم نال پیار کرنا لے حضور نال محبت کرنا لے حضور نال پیار کرنا لے اوے نبی کریم دی ذات درود و سلام پڑھنا اے مقدرالیاں دا کام ہے بختالیاں دا کام ہے میں حیران ہاں کئی بندے ڈکن تے لگے نے جی نہیں پڑھنا چاہیدا نہ پڑھو نہیں پڑھنا چاہیدا انہاں دے اپنے مقدر نے ڈکن والیاں دے بھی اپنے نصیب نے پڑھن والیاں دے بھی اپنے نصیب اپنی اپنی قسمت ہے بھئی اپنے اپنے مقدر نے کئی ایز پاس زور لاندے نے نہیں پڑھنا چاہیدا کھڑو کے نہیں پڑھنا چاہیدا
اپنی ایمانداری نال دسو گوندل والےو سیالکوٹیو کدی کسی بندے اس گل تے اعتراض کیتا ہے یار پاکستان دا جڑا ترانہ ہے وہ کھڑو کے نہیں پڑھنا چاہیے بولو کسے وابی کیتا ہوئے سنی کیتا ہوئے شیعہ کسے نو نہیں اعتراض وابی بھی پڑھتے ہیں کھڑو کے سنی بھی پڑھتے ہیں شیعہ بھی پڑھتے لیکن جدو حضور دی ذات تے درود و سلام پڑھن دی باری ہوندی بندیاں کھڑو کے نہیں پڑھنا چاہیے میں کہ کمڑیا پاکستان ملدا ہے پاکستان دا ترانہ کھڑو کے پڑھ لینا تے جی دے صدقے پاکستان ملیا ہے جی دی توجہ کرم نال پاکستان ملیا ہے جدو او دی ذات تے درود و سلام پڑھن دی باری آندی ہے اعتراضات نہ کریا کر حضور نال محبت کریا کر میرے نبی کریم دے دیوان حضور نال پیار کرن والے میرے نبی دا پتر نام سید امام زین العابدین آئے ہائے ہائے نام سید امام زین العابدین آپ دے کولو کسی نے سوال کیتا ہے آقا سونے وہ تیرے نانے دا سچا عاشق کون ہے وہ تیرے نانے دا وہ سچا امتی کون ہے وہ دی نشانی کی ہے اہل سنت والے کون نے امام زین العابدین سرکار نے فرمایا وہ جڑے وہ میرے نانے دے اتے وہ راج راج کے درود پڑھ دینے سونے آئیو کون نے فرمایا آئیو اہل سنت و جماعت لے اونا دی نشانی ہے وہ میرے نانے دی ذات تے وہ کسرت نال وہ درود و سلام پڑھ دینے گوندل آلیا وہ توجہ کرو وہ میرے نبی کریم نے فرمایا وہ جیڑا بندہ وہ میرے نیڑے ہونا چاہتا ہے وہ میرے قریب آنا چاہتا ہے سونے لاج پالا وہ بندہ تیرے نیڑے کیویں ہوئے گا میرے نبی کریم نے فرمایا وہ جنہ درود و سلام پڑھے گا وہ نہ محمد نیڑے ہوئے جائے گا وہ نہ محمد نیڑے ہوئے جائے گا وہ یار توجہ کرو سید سجاد امام زین العابدین فرماندے نے وہ درود کسرت نال پڑھنا اہل سنت و جماعت دا طریقہ ہے حضور نے فرمایا وہ جیڑا درود پڑھدا ہے کسرت نال وہ میرے نیڑے ہو جاندا ہے پھر کائنات آلیا وہ مننا پینا ہے وہ سننے حضور دے نیڑے نے وہ جڑے اٹھ دے ہوئے پیندے ہوئے ٹر دے ہوئے کوئی گال کر دے نے ایسا با مصطفیٰ دینا غم کے مارے ہیں یاد کرتے ہیں آپ کو شام و سحر دل ہمارے میرے نبی کریم دے دیوان حضور نال پیار کرن نالو حضور نال محبت کرن نالو ایک اللہ دے ولی حضرت ابو ظفر رحمت اللہ تعالی آپ فرماؤں دے ایک دن
جنگل اچ میں بھٹک گیا تے بھٹکیا میں ایک غار دے اندر چلا گیا جدو غار اچ گیا غار دے اندر میں نو ایک سونی صورت آڑا ایک نورانی شکل آڑا آپ نے سوال کیتا وہ سونے مکھڑے آڑے کونے جواب آیا جی میں اللہ دا نبی حضرت خضر اللہ دا نبی حضرت خضر علیہ السلام ایک اور سونی صورت آڑے پچھے موجود نے وہ سوال کیتا سونیوں وہ تسی کون فرمایا اے اللہ دن وے حضرت الیاس علیہ السلام نے آپ نے فرمایا وہ میں اللہ دے بزرگان دے اللہ دے نبیان دے زیارت کیتی ہے اللہ دا بندار کردہ ہے سونے تساں ساڑھے نبی دی زیارت کیتی ہے انہاں کیا ہاں وہ بلکل کیتی ہے واللہ دا بندہ کہنے لگا وہ سانو نصیحت کرو حضور دی کوئی گال سنا حضور دی کوئی حدیث سنا انہاں کیا حضور دیاں ارباں کھرباں گلاں یاد نے لیکن ایک دا سنا آپ نے عرض کی تھی حضور دسو حضرت خضر علیہ السلام آپ نے فرمایا وہ دیوانے اپنے نبی دی ذات تے وہ راج راج کے درود و سلام پڑھیا کر وہ اللہ دے نیڑے بھی ہو جائیں گا مدینے آلے دے بھی نیڑے فرمایا درود و سلام کثرت نال پڑھیا کرو میرے نبی کریم علیہ السلام دے دیوانے حضور نال پیار کرنا لیکن افسوس آج بندیاں کو ٹائم کو نہیں حضور دی ذات دے درود و سلام پڑھن دا اصل اس عمل شریف نو اسی بڑا معمولی عمل سمجھے حضور نے فرمایا جیڑا بندہ کثرت نال درود پڑھتا ہے سلام پڑھتا ہے میرے نیڑے ہو جاتا ہے تے ہر بندہ روز اپنے پیسے دا حساب کرتا کہ یار آج کنا گھاٹا ہویا ہے کنا وعدہ ہویا ہے اپنے بزنس دا حساب کرتا ہے اپنیاں کمپنیاں دا حساب کرتا ہے کدی کسی اے بھی بے کے حساب کیتا ہے آج میں کنا درود و سلام پڑھے حضور دی ذات صاحبو حضور دی ذات تے راج راج کے درود و سلام پڑھیا کرو ایک بندہ آیا انہیں نماز پڑھی جلدی دنال این دعا کردہ اللہم اغفر لی ورحمنی میرے نبی نے فرمایا اور آمینہ بندہ آیا میرے نبی کریم نے فرمایا قادی جلدی ای نماز بھی جلدی نال دعا بھی جلدی نال سنیا طریقہ کیے میرے نبی نے فرمایا وہی اللہ کریم دی بارگاہ دے اندر ہے وہی جلدی نہ کریا کرو چھیتی نہ کالی نہ کریا کرو وہی بڑے اطمینان دینا انہوں یاد کریا کرو سبحان ربی العالی سبحان ربی العظیم بڑی جلدی دے نال کم نہیں ہوندے اطمینان دے نال اوے اللہ دی بارگاہ دے اندر اللہ دیاں تسبیحات اوے اللہ دیاں حمداں بیان کریا کرو اس تو بعد میرے نبی کریم نے فرمایا میری ذات دے
اوے درود و سلام پڑھیا کرو کنا ہی چنگا سے ایک بندہ ہو رایا انہیں بڑی آرام دے نال نماز پڑھیے اس تو بعد حضور دی ذات درود و سلام پڑھیا صحابہ نے عرض کی تھی آقا انہیں پہلے نماز پڑھیے پھر تیری بارگاہ دے اندر درود و سلام پڑھیا ہے لجپالا سونیا دے واسطے حکم کیے میرے آقا کریم نے فرمایا صحابہ جیڑا بندہ نماز پڑھے اس تو بعد درود و سلام پڑھدا ہے پھر دعا کردا ہے جو بھی مانگدا ہے اللہ کرے اس بندے دے دعا نو رد نہیں کردا دعا نو رد نہیں کرتا لیکن اخلاص ہوئے خلوص ہوئے محبت ہوئے عشق ہوئے پیار ہوئے پریت ہوئے چاہے وہ جبریل آیا نا حضور دی بارگاہ میرے نبی نے فرمایا جبریل تو میتھو بڑے سوال کرنا ہے میں بھی کر لواں تھوڑا جا مٹھا سبحان اللہ کو بھائی ہاں جی پاکستان دے حالات بڑے خراب نے تے اولی آواز نہ سبحان اللہ کیا کرو ہاں اللہ اکبر کبیرہ حضور نے فرمایا تو میں تو بڑے سوال کرنا ہے میں بھی پوچھیں سونا حکم ہوئے میرے نبی نے فرمایا عملہ وچوں کیڑا عمل اللہ نو پسند ہے تے کائنات چو سب نالو اللہ نو محبوب کون ہے جبریل ہاتھ بار لے عرض کردے نے لاج پولا سونے اے بھی کوئی پوچھن والی گل ہے اللہ نو کائنات چو تواڈے نالو زیادہ محبوب کوئی نہیں ہے اللہ سب نالو بہتا تواڈے نال پیار کردا ہے تے لجپالا تواڈی ذات تے درود و سلام پڑھنا تے مولا علی نال پیار کرنا اے اللہ کریم نو عملہ وچوں بڑا محبوب عمل بڑا محبوب عمل میرے نبی کریم دے دیوانے حضور نال پیار کرنا لیو حضور نال محبت کرنا لیو حضور دی ذات درود و سلام پڑھنا مولا علی سرکار کول بندہ آیا آکے عرض کردہ یا علی جی اللہ دے نام تے ابو جال تھے ابو لاب نے بطور مذاق بطور طنز اس فقیر نو بھیجیا کہن لگا او ہاشمی جوان کھڑائے جائیوں دے کھڑ لے لے پتہ ہے اس وقت کوئی چیز موجود نہیں ہے علی پاک دے کھول آیا حضرت علی پاک نار کر دے لیجے اللہ دے نام دا سوال ہے مولا علی کریم نے فرمایا مٹھی اگا کر وہ مٹھی اگا کیتی مولا علی سرکار نے کچھ پڑے آئے پھوک مارے آئے فرمایا مٹھی بند کر لے تے جا کے انہاں دے کول کھولیں وہ مولا علی کریم نے جدو مٹھی بند کر آئے وہ ابو لاب تے ابو جال اڈیک دا پیا ہے وہ کی آیا ہونا ہے وہ جدو مٹھی کھولے وہ سونے دے وچ 10 سکے موجود ہے
سکے موجود نے حیران ہو گئے علی جی ایک ہی تواڈے کول تے کچھ موجود نہیں سی مولا علی سرکار نے فرمایا او جنوں جادوگر کہندے ہو نعوذ باللہ وہ جدے بارے وچ بک بک کر دے ہو وہ جدیاں بے ادبیاں کر دے ہو میں اس شان والے محبوب تے وہ 10 واری درود پڑھیا ہے وہ پھوک ماری ہے مٹھی بند کیتی ہے اللہ برکت پا چھڑے اللہ برکت پا چھڑی ہے حضرت ادریس علیہ السلام آپ نے مکوڑا دیکھیا لال جا عرض کیتی مولا انہوں پیدا کرن دی کی لوڑ آئی تے مکوڑا بول پیا مکوڑا بول پیا کہنے لگا یا نبی اللہ میں فضول نہیں ہاں حضرت ادریس علیہ السلام نے پوچھا کی کرنا ہے عرض کردہ ہے حضور جدو دن چڑھدا ہے تے رات ڈھلن تک میں اللہ دی تسبیح بیان کرنا اللہ دی تسبیح بیان کرنا سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر آپ نے فرمایا پھر راتی سو جانا ہے اڑکدہ نہیں حضور رات جدو ہوندی ہے تے صبح دن چڑھن تک میں حضور دی ذات تے درود و سلام پڑھتا رہنا آخری نبی دی ذات تے درود و سلام پڑھنا تے میرے نبی دے دیوانے حضور نال پیار کرن والے ہو جانور بھی حضور دی ذات تے درود و سلام پڑھ دے علی پاک فرماندے نے ایسی مضافاتی علاقے جا رہے سے تو بولن دی آواز ہے میرے نبی نے فرمایا علی یہ پتھر ہے تے جڑا ساڈے تے درود و سلام پڑھدا ہے میرے نبی نے حجر اسود کالے پتھر نہ چومیا صاحب عرض کیتا سنا یہ کیوں کیتا ہے میرے نبی نے فرمایا ساڈی بے ست تو پہلو بھی یہ سانو جاندا ہے میرے نبی دے دے عمل دے نال زندگی بندی جے سونے ہو عمل لے آؤ اپنی زندگی دے اندر پڑھو رج رج کے سونے دی ذات تے درود و سلام ویکھیا جی کس طرح برکتاں ہوندیاں دکان وچ کنج برکتاں ہوندیاں اج بندے بجدے نے تویزان لے ہاں تے بندیاں نو جیڑی شے مفت وچ لب جائے او دی قدر کر دے ایویں گل یہ کاری صاحب جتھے کو روپیہ ٹھکے چنگا اوتھے بندے بڑے کہندے جی فلانے صاحب نے آکے عزیز فلانے انج نے آکے عزیز فلانے انج نے میں کہا جنہ تو تھے رقم بھر کے آئیں یا پیسے دے کے آئیں تو انہوں ویسے ہی ٹھیک ہو جانا چاہیے ہاں تے جیڑی شاہ فریج بندیاں نو لبے قدر نہیں کر دے بندے تے میرے نبی دے دیوانے حضور نال پیار کرن والے حضور نال محبت کرن والے پڑھو سونے دی ذات تے نوجوان ماشاءاللہ کڈے سونے چہرے آنے بیٹھے معمول بناؤ جتھے وہ گھنٹہ معمول ہوندہ جی ٹک ٹاک بھی چلاونی ہے تو واٹس ایپ بھی چلاونا ہے تو فیس بک بھی چلاونی ہے تو پتہ نہیں کی بلان چلاونی ہے اتھے اپنا معمول بناؤ زندگی دا یار کم از کم میں ادھا گھنٹہ تے اپنے نبی دی ذات تے درود و سلام پڑھانا بناؤ کہ انشاءاللہ ہاں پڑھیا کرو کہ حضور دی ذات تے درود میرے نبی دے دیوانو انشاءاللہ اگلا جمعۃ المبارک اے مہینہ کیڑا کری ربیع ثانی مہینہ ویسے اس مہینہ نو غوث پاک دا مہینہ آندے نے ایویں گل ہے تو انشاءاللہ اگلے جمعۃ المبارک غوث پاک دا ذکر ہوئے گا اور انہاں دی بارگاہ چسی فریاد بھی کرانگے غوث پاک دی بارگاہ چ عرضیاں بھی کرانگے تے ٹائم نال تشریف لے آؤ گے ہاں میرے نبی دے دیوانے غوث پاک دی بارگاہ چرزامی کرانگے تے آکھانگے یا میرا سنو فریاد بوئے تیرے آ گئے یا میرا سنو فریاد
ओए नाना मुकद्दर आला बोले बखील बंदा मुंह थल्ले करे ओए पीरां दे पीर दा जिक्र है ओए रोशन ज़मीर दा जिक्र है ए कुतुबे रब्बानी दा जिक्र है महबूबे सुबहानी दा जिक्र है शाबाजे ला मकानी दा जिक्र है ते मोहब्बत नाल ओए 11वीं शरीफ भी कोल है ते जेड़े 11वीं शरीफ खान वाले ने ओए 11वीं वाले दियां गल्लां मनण वाले ने उन्हां दी तालीमात ते अमल करन वाले ने बुलंद आवाज नाल या मेरा सुनो फरियाद वे बोवे तेरे आ गए या मेरा सुनो फरियाद वे बोवे तेरे आ गए साडा कर दे बेड़ा पार वे बोवे तेरे आ गए साडा कर दे बेड़ा पार बोवे तेरे आ गए या मेरा सुनो फरियाद बोवे। अल्लाह करीम आपनू बरकत अता फरमाए, इज़्ज़त अता फरमाए। जिंदगी वफा की थी, अगले जुमे आप दी ज़ियारत हो सी। आखिर दावाना अनिल हम्द।